وہ پہلا دن ہے ماہ شعبان دا، ایک اتنی عظمت والے اس کی فضیلت دسنا کیوں ضروری ہے کہ جو میں طالب علم روایت پڑھے جدا ماہ شعبان دا چاند نظر آندا ہا نا تے سرور کائنات ایک منادی نو آدیان اعلان کرنا نو آدیان جلدی کار مدینے دیاں گلیاں چ اعلان کر جو تہانوں ساریاں نو احمد مصطفیٰ یاد پہ کر دے۔ وہ منادی ندا کردہ رہندا ہاتھ صحابہ جمع ہوندے رہندیاں جدا اے سارے مومن مومنات اکٹھے ہو ویندیاں تے سرور کائنات فرمیندیاں تو ہن پتہ جڑا رات نو چن چڑھی ہے اے کوئی عام مہینہ نہیں، اے میں زہرا دے پاک بابے حسنین دے نانے محمد مصطفیٰ دا مہینہ اور تہاڈے جو کوئی چاند ہے جو میں محمد مصطفیٰ دی نصرت کرے، میں محمد مصطفیٰ دی مدد کرے۔ صحابہ عرض کرنا یا رسول اللہ تہانوں کس طرح دی نصرت چاہی دیئے، تہانوں کس طرح دی محبت چاہی دیئے، کوئی مال چاہی دے، کوئی درہم و دینار چاہی دے، کوئی اور چیز چاہی دیئے۔ رسول خدا فرماونا نہیں، جڑا بندہ چاہندے ماہ شعبان وچ میری نصرت کرے، میری مدد کرے، میں اللہ دا حبیب ایو کچھ منگدا جو اس ماہ شعبان وچ اللہ دی رضا واسطے روزہ رکھے۔ جڑا بندہ ماہ شعبان دا روزہ رکھ دے انجے سمجھے میں رسول دے نال محبت ہی پیا کردا، اپنے نبی دی نصرت بھی پیا کردا۔ اور اس مہینے دی کتنی عظمت ہے، رسول خدا نے فرمایا یاد رکھو، میں نبیاں دا سردار پہ فرمائنا جڑا بندہ اس پورے مہینے ماہ شعبان دے 29 یا 30 دنہ دے اندر ایک دن روزہ رکھ لیندے اللہ اس بندے تے جنت نو واجب قرار دے چھوڑے۔ اتنی عظمت ہے، خود چوتھے تائیدار ولایت فرمائن جو جدہ اے چان نظر آندہ ہاتھ نبی پاک اس دا اعلان کرا کے جمع کر دیاں لوگانوں اور لوگانوں بقیدہ اعلان کر کے سرور کائنات دی طرف اے پیغام ملدا ہا جو روزے رکھ کے رسول دے نال محبت دا اظہار کرو، روزے رکھ کے اپنے اتے جنت نو واجب کرو۔ رسول خدا دی اس اعلان تو بعد امیر المومنین مولا علی فرمیندن جدہ دی میں منادی دی ندا سنی ہائی جدہ تائیں جیندہ رہا میں شعبان دا ایک روزہ بھی قضا نہیں کیتا۔ اولالینو شعبان دے روزیاں نال اتنی محبت ہو۔ پہلا عمل اس مہینے دا بہترین کیا ہے؟ ماہ شعبان دا روزہ رکھنا، اور دوسرا معصوم نے فرمایا اس مہینے دا بہترین عمل ہے گناہاں تو استغفار کرنا، اور معصوم فرمایا بندہ کم از کم ایک دہاڑ 70 واری اللہ کولو استغفار کرے۔ ہوندہ کیا ہے جڑا اس مہینے دے اندر 70 مرتبہ استغفار کر دینا جدا اپنی جا تو اٹھ دے استغفار دی تسبیح تو بعد تے گناہاں تو پاک ہو کے اٹھ دے۔ اور تیسرا عمل معصومین نے فرمایا اتنی عظمت اللہ مہینے نا انسان نو چاہیدے جس احمد مصطفیٰ دا کلمہ پڑھ لے اس نو چاہیدے ماہ شعبان دے اندر رائے خدا کوئی نہ کوئی صدقہ ضرور کرے۔ جو تھوڑے دل ٹھرن تا ایک حدیث سنا دے وہاں سرور کائنات نے فرمایا اے بندگان خدا ماہ شعبان اچ صدقے نو رد نہ کرو، صدقے نو نہ چھوڑو، کیوں اے صدقہ اتنا عظمت آلے فرمایا اگرچہ کوئی بندہ ایک خرمہ ایک کھجوری رائے خدا چ دے ادھی کھجوری رائے خدا چ دے خدا اس نو بھی قبول کر دے۔ اور روایت دے الفاظ ہیں جڑا بندہ ایک کھجور بھی ماہ شعبان اچ رائے خدا چ دے اللہ اس بندے تے جہنم دی آگ نو حرام قرار دے۔ روزہ رکھے تے جنت واجب ہے، صدقہ دے تے جہنم دی آگ حرام ہے، پیچھے بچ کے گیا۔ جنت واجب ہو گئی تے جہنم حرام ہو گئی۔ اور صدقہ دے بارے چ اتنی فضیلت ہے، معصوم فرمایا جیڑا صدقہ ماہ شعبان چ دتا جاوے نا او پرورش کردا رہندا ہے، او نشو نما کردا رہندا ہے، او پروان چڑھدا رہندا ہے۔ جس طرح ایک بچے نو ماں پروان چڑھیندی رہندی ہے، جو چھوٹا جہا گود وچ اوندے تے ماں اس نو پرورش کر کے جوان کردی ہے۔ فرمایا ماہ شعبان وچ صدقہ دیون والا تینو خوشخبری پہ دیندیاں جیڑا صدقہ ماہ شعبان وچ دتا ہی نا اللہ اس کی پرورش کر کے اس نو پروان چڑھیندا رہندا ہے۔ تو دتی ایک کھجور ہے لیکن روز معاشر اٹھ سے تا تیرا ہر صدقہ احد پہاڑ دے برابر اجر رکھدا ہو سی۔
کھجور تو کہ بن چکیا ہو سی گیا احد پہاڑ لہذا سانو چاہیے اس مہینے دے اندر روزہ بھی نہ چھڑیے استغفار بھی نہ چھڑیے تے صدقہ و خیرات بھی ادا کریے تاکہ ساڑھے اتے جہنم دی آگ حرام ہو کے جنت واجب ہو جائے تے کتنا